الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على نبیہ المجتبی الہاشمی القرشی العربی المصطفى وعلى آلہ التقى وصحبہ النقى اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھو الصلاۃ والسلام علیک یا قال النبي صلى الله عليه وسلم من صلى علي مرة فتح الله له بابا من العافية میرے پاک رسول ارشاد فرماندے نے جڑا بندہ میرے اتے ایک واری درود پڑھدا ہے اللہ او دے اتے 10 عافیت دے دروازے کھول دیندا ہے پڑھنا سنی الصلاۃ والسلام کریم رب دے کریم جانی نو سب تو پیارا علی علی کریم رب دے کریم جانی نو سب تو پیارا علی علی او بختاں والے نے لوگو جنہاں دا نعرہ سارے پڑھو او بختاں والے نے لوگو جنہاں دا نعرہ علی علی کریم رب دے کریم جانی نو سب تو پیارا علی علی جے کرنا چاہنا تو عبادت علی دے چہرے دی کر زیارت حضور فرماندے نے جڑا علی دا چہرہ تکے ان بھی عبادت دا ثواب لبدا ہے اور یہ گل روایت بھی کوئی اور بندہ نہیں پہ کردا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمانیاں آپ فرمانیاں کہ میرے ابا جان حضرت علی قرآن پڑھ دے پیسان تے میرے ابا جان انہوں نے وین دے پیسان میں کیا ابا جی او تا قرآن پڑھ دے پین تے عبادت پہ کر دیں تے تسی انہوں نے وین دے پہ ہو آپ نے فرمایا علی قرآن پڑھ کے عبادت پہ کر دے میں نبی دی حدیث تے عمل کر کے علی دی زیارت کر کے عبادت پہ کرنا تائیں بلیانا جے کرنا چاہنا ہے تو عبادت علی دے چہرے دی کر زیارت سران دا کعبہ مکے اندر دلان دا کعبہ علی علی کریم رب دے کریم جانی نو سب تو پیارا
علی علی او بختاں والے او بختاں والے ہوندے میں اکثر آندا رہنا جڑا بندے دے دل وچ علی نہ ہوے اون دے وچ مڑ دو گلاں ضرور ہونیاں جن دے دل وچ علی نہ ہوے یا جڑا علی دا ذکر نہ کرے اس بندے وچ جے ایک گل نہیں تے مڑ اون دے وچ کوئی دو ہور گلاں ہیں او کی نے وہ ایک شعر ہے کہ علی نال جندہ رجو چنگا کوئی نہیں علی نال جندہ اصل وچ اس بندے دا لو چنگا کوئی نہیں نام علی سن کے منہ چا وٹاوے یا بندہ غلط ہے یا پیو چنگا کوئی نہیں پیو چنگا ہوئے یا بندہ چنگا ہوئے وہ علی دا نام سن کے آپ بھی بولتا ہے تے ان دا چہرہ بھی کھڑ جاندہ ہے تائیں بیلیانا او بختاں والے نے لوگ جنہ دا نارا لیے کریم رب دے کریم جانی نو سب تو پیارا میرے حضور ارشاد فرما دے نے یا علی انت اخی فی الدنیا والآخرہ علی تو میرا دنیا تے بھی بھرائے تو میرا آخرت وچ بھی بھرائے تائیں بول کے آنے کریم رب دے کریم جانی نو سب تو پیارا علی علی اس تو بیلیانا اپنے بستر تے بندہ ان سوان دے جن دے نال ڈھیر ڈاڈا پیار ہوئے یا ابا اپنے پتر نو سوان دے ابا بیمار ہوئے پتر سوان دے جڑے گوڑے رشتے آلے ہون او لگ دیاں نو اپنے بستریاں تے سوان دے نے حضور جڑے بندے نو اپنے بستر تے سوایا ہے او دا نا حیدر کرارے تائیں بول کے آنا نا کریم رب دے کریم جانی نو سب تو پیارا اللہ جل جلالہ دی حمد و ثنا تو بعد حضور سرکار دی بارگاہ وچ درود دا ہدیہ نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد میری دعا ہے اللہ سانہ حضرت علی نال اونج محبت کرن دی توفیق عطا فرمائے جویں سائیاں حکم دیتا ہے کیونکہ حضور سرکار نے حضرت علی نے ارشاد فرمایا علی تو حضرت عیسیٰ دی مثل ہے انہاں فرمایا حضور کیویں آپ نے فرمایا کنا انہوں نہ منیا حضرت عیسیٰ نے وہ بھی دوزخ وچ گئے کنا باڑا من کیا وہ اللہ دا پتر نعوذ باللہ وہ بھی دوزخ وچ گئے فرمایا تیری مثال بھی ہوئے جنہ تین نہیں مننا انہاں بھی دوزخ وچ جانا ہے جنہ تین باڑا من لینا ہے انہاں بھی ٹر جانا ہے پچھلے سال مڑ کون رہ گئے سمجھ آگئی پچھلے سان وہ رہ گئے جنہ مولا علی نو اونج منیا جویں حضور منوایا ہے سمجھ آگئی کہ نہیں آئی ہر پھول دی خوشبو اپنی ہوندی سمجھ آگئی ہر خوشبو ہر پھول ہوندی اپنی خوشبو ہے لیکن تس یہ نہ آکھ سکتے کہ جیڑی اداں والی لبدی ہے ان دے تے او دے بہ اکو جہا کام او توڑا 50,000 دا بھی لبدا ہے تے 5 دی بھی لب جاندی ہے مڑ فرق تے ڈھیر سارا ہے نا بھائی لیکن خوشبو دوواں دی ہے ہر کسے دا اپنا اپنا مقام ہے انہوں ان دے مقام دے مطابق منیا جائے یعنی مولا علی دا مقام ہے کہ آپ دی والدہ محترمہ آپ طواف پیاں کر دیاں تو آپ فرما دیاں نے کہ مینوں ایک خیال ہویا کہ میرے بچے دی ولادت ہونا میرے بچے دی ولادت ہونا رہی ہے اور میں طواف بھی کرنی ہاں تو ہن ایتھے نیڑے مکان کوئی نہیں تے وقت بھی آ گیا آپ فرما دیا نے اجے میرے ذہن دے وچ ایک گل آئی ہے تے کعبے دی دیوار شک ہو گئی یہ علی دا مقام ہے یہ مولا علی دا آپ فرما دیا نے جویں کعبے دی دیوار شک ہوئی ہے میں اندر گئی ہاں میں ایتھے آنا بھئی اللہ سونے یہ ساری ونڈ بنائی ہے ورنہ اللہ چاہتا تو طواف ادو نہ کرتے آپ دے ذہن چ آ جاندہ کہ اج میں طواف نہیں کر دی لیکن اے ونڈ رب بنائی ہے رب بندیاں نو علی دا مقام دسنا پر دوجے سارے گھراں وچ ہوندے نے اپنیاں وچ دوجے سارے
اپنے گھراں دے وچ ہوندے نے جڑا رب دے گھر دے وچ ہوے او دا نام علی ہے جڑے اپنے گھراں دے وچ ہون او ہیں ٹھیک ہے لیکن جڑا رب دے گھر دے وچ پیدا ہوے اون دا نام علی ہے اسی اس گل نو تسلیم کرنے ہاں کہ حجۃ الوداع دے موقع تے میرے حضور نے مولا علی دا ہاتھ پد کے میرے حضور نے ارشاد فرمایا من کنت مولا فہذا علی مولا سن لو قیامت تک جندہ جندہ میں مولا علی بھی ہوتا مولا ہے سمجھ آگئی کہ نہیں اساں ایکسپٹ کیتا کہ جناب سانتا دل تو چاہ چڑھے ہے ساریاں تو پیڑا جائے مبارک دیتی ہے نا ان دا نا عمر فاروق ہے بس سرکار مبارک ہوئے تسی ساڑھے مولا بن گئے ہو سانتا ساریاں نو چاہ چڑھ گیا جدوں حضور سرکار نے ساریاں نو بھائی بھائی بنایا ساریاں نو بھائی بھائی بنایا تو حضرت علی رہ گئے تو آپ گھٹے چ بیٹھے تھے آپ رون لگ پے حضور سرکار نو رون دی آواز آئی تو آپ نے جو توجہ کی تھی تو حضرت علی سن اپنے کول بلایا میرے حضور نے ارشاد فرمایا بڑے لاڈ نال پوچھا علی کیوں کیا رونا ہے میرے مولا علی نے فرمایا سونیا تساں کسے نو کسے دا بھرا بنایا کسے نو کسے دا بھرا بنایا جے سونیا سارے انو اپنے اپنے بھرا لب گئے نے کملی والیا میرا بھرا کوئی نہ بنایا حضور مسکرا پہ سارے صحابہ نو مسجد وچ بلا کے فرمایا او صحابہ گواہ ہو جاؤ کوئی کسے دا بھرا ہے کوئی کسے دا بھرا ہے سارے گواہ ہو جاؤ آج تو علی میرا بھرا ہے تائیں بلیا میرے شیخ کامل دی قلم نے بڑے کمال دے جملے لکھیا فرما دینے سید میرا علی مولا میرا علی سید میرا علی مولا میرا علی فرمان مصطفیٰ ہے میرا بھرا علی سید میرا علی مولا میرا علی کوئی نکا جہا بندہ نہیں کوئی نکا جہا بندہ نہیں سید میرا علی مولا میرا بلکہ جڑے سید نے یا میں تے اے بھی آ سکنا سید میرا علی بابا میرا علی اے مقام مولا علی دا جنہوں حضور بھرا بنا اے گل نکی جی نہیں اے گل نکی جی نہیں جڑے قدمہ میں جبان انہ دا مقام ڈھیر ہے تو جنہاں نو سائیاں بھرا بنایا ہوئے اے مقام تو پھر صرف اے نہیں حضور نے عطا کیتا بلکہ جدوں جنگ خیبر ہوئی تو جنگ لگ گئی کافی دن گزر گئے فتح نہ ہوئے فتح نہیں سی ہو رہی حضور سرکار نے ارشاد فرمایا صبح میں جھنڈا اس بندے نو دینا ہے جن دے تے اللہ بھی راضی ہوئے تے میں بھی ہوندے تے راضی سارے صحابہ فرماندن حضرت ابوبکر صدیق ارشاد فرماندن اس راتی میں بھی ساری رات مصلی ڈا کے اللہ کو دعا منگی واللہ سونے انشاءاللہ وہ بندہ میں ہوں یہ مقام تھوڑا سارا نہیں ہے تو گل تو سمجھو ابو بکر صدیق عمر فاروق جیسے بندے ساری رات رب دی بارگاہ جو مصلی ڈا کے بیٹھے رہن بھائی یہ مقام سن لب جائے لیکن جب صبح ہوئی حضور نے فرمایا علی کی دے سمجھ آ رہی ہے جلے بندیاں دے ویج کوئی پوچھے نا بے فلانا کی دے ایتھوں اندے مقام نو سمجھ جانا چاہیے گل دی وانڈ آئی ہے کوئی نہ ویج کوئی نہ ہوئے نا تے پوچھے نا کوئی بے او کی دے ایتھوں اس بندے نال اندے پیار دا تھانوں پتہ لگ جانا چاہیے کیونکہ راش دے وچ مڑ یاد نہیں راندے جڑے تھوڑے پیارے ہون راش وچ یاد راندے بھیڑ سوڑے وچ یاد راندے راش وچ اوہی یاد اوندے نے جڑے دل دے کول وسدے ہون
حضور سرکار فرمایا بھائی علی نہیں دس دے پہ علی کی دن فرمایا سونیا انہاں دیاں اکھاں خراب نے اکھاں خراب نے سائیاں فرمایا بلا کے لے آؤ حضرت علی نے بلا کے لے آندا سرکار نے کول بھایا فرمایا کی ہوئی فرمایا سونیا اکھاں وچ درد ہوندی ہے اکھاں کھل دیاں نہیں حضور سرکار نے اپنا لوابے دہن کڈیا او میں انا جڑی اگلی ساری گل ہے نا باونا مڑ خیبر دا بوا پٹ لیا تے مر اب نو ماریا میں آکھیا جلے سائیاں لواب پایا نا طاقت او نو لئی عطا کر چھڑی آئی آمینہ دے لال نے حضرت علی دیاں اکھاں وچ اپنا لوابے دہن ڈالیا اپنی ذوالفقار حیدری عطا کیتی ہے حضور نے اپنی پگ لا کے علی دے سر تے رکھی ہے تے جھنڈا پھدایا جدو حضرت علی جھنڈا لے کے ٹرے نے تے قلعیاں دے اگے مورچے بنے ہوندے ہیں انہاں اوتے بندے ہوندے ہیں جڑے پچھلیاں خبر دیندے ہیں وہ کو بڑا سیاںا بندہ جدو حضرت علی نے جھنڈا لیا کے آپ نے خیبر دی زمین دے وچ جھنڈا گاڑیا اس دسن والے نے قلعے والے ال منہ کر کے اچھی آکھیا جڑے اگے اوندے آئے او ہو رہے جڑا اج جھنڈا لے کے آیا مینوں انج لگدا ہے جویں اے بندہ شیر دی مان دے اپنا قسمانہ کر لو بندہ ڈاڈا آ گیا جڑے کو بننے بننے ہے کوئی لویا کوئی لپاؤ بن لو ہن بندہ اور آ گیا ہے اے بندہ ہن قابو ہونے والا میرے مولا علی نے جھنڈا گاڑیا میرے مولا علی نے فرمایا آؤ کہ مقابلہ کرنا ہے میرے نال اینو آندے میں نہیں کوئی نکا جہا بندہ مولا نہیں اساں بنایا سائیاں بھی سن جے مولا عطا کیتا ہے تے کوئی نکا جہا نہیں کیتا سمجھ آئیے کہ نہیں آئی سن میرے مولا علی دی شان مرحب نکلیا لیکن آ بندیاں عادت ہوندی ہے ایویں دسن دی او میں جی اوتھے گیا کچھ بندے بڑے ہیں انہوں نے بڑا میں سلام کیتا میں جی اوتھے گیا بندے لے پہ کھلو گئے جناب چوری صاحب آ گئے تے فلانا تے تو بندے عادت ہوندی ہے ان بھی عادت آئی وہ بندے ڈرا ڈو لیندا اپنا ذرا روپ پا کے اس آکھیا جی میں فلانے نو فتح قلعہ کیتا میں انہیں بندے اکٹھے مار چھڑے مولا علی فرمایا ہن چپ کر لے کہ تا اپنی کر لیا جے اگوں نے ویندا پیا اگے کونی یہ گل تو دس لیا انہیں ویندا اگے کون ہے اس آکھیا دس کون ہے میرے مولا علی نے فرمایا انا الذی سمتنی امی حیدرا فرمایا تیریاں شاناں اپنی تھاں تے نے لیکن ویکھ تیرے سامنے جڑا بندہ کھڑا ہویا ہے اے دا نام اندی ماں نے شیر رکھیا ہویا ہے اے کوئی عام بندہ نہیں کھڑا میرے مولا نے فرمایا جنہ زور ہے جنہ تیرے وچ زور ہے سارا لا کے وار کر لئی علی دوجی واری وار کدی نہیں کرن دیتا تو لے کے سر دیاں واڑاں تے جنہ آئی سارا لا لئی اے وار آخری ہونی اے دو بعد تو وار کر سکنا صحابہ فرمان دینے اسی ویندے پہ آئے انہیں اپنا سارا زور لا کے مولا علی تے وار کیتا ہے میرے مولا نے او دا وار روکیا ہے صحابہ فرمان دینے مڑ اور شے کوئی نہیں دسی ایک ذوالفقار حیدری اٹھ دی ویکھیے پھر گھٹا جیا اٹھے ہے آپ فرما دینے جدو گرد و غبار بیٹھا ہے اسی ویکھے مولا دے ہاتھ دے وچ تلوارے مرحب دے دو ٹکڑے ہوئے پین حضور دے صحابہ فرما دینے جدو حضرت علی نے دے ٹوٹے کیتے ساڑھے کنہ نو انج لگدا جویں ہر پاسے پرندے بھی بول کے علی علی پہ کر دے رہے ہوا بھی بول کے علی علی پہ کر دیے بلکہ سارا منظر بول کے ہی پیاندہ شاہ مردان علی شاہ مردان علی شیر یزدان علی لا فتح الا علی لا سیف الا ذوالفقار شاہ مردان علی اے میرے مولا علی دا مقام ہے تائی ملیا سنی بائیں کھڑی کر کے آندے نے میں مرید ہاں
او پیر ہوئے نا کسے نہ کھاتے دا کسے نہ کھاتے دا مڑ دسن لگیا شرم ہوندی ہے کئی بندیاں کو پوچھئے نا جناب کتھے بیعت ہو وہ آندن دیو وڈکیاں کرا چھڑیا سمجھ آئیے کہ نہیں تو پیر چنگا ہوئے تو بندہ پیڑے کھلو کے آندہ ہے بھائیہ جن دے ہاتھ چھ میں ہاتھ دیتا ہوئے وہ ہوئے جڑا نبی دیاں سنتاں تے پورا لاندہ ہے تے الحمدللہ جن وسی بیان نے کہ ہوئے جنہوں رب آکھیا ہے علی تو میرا شیر ہے سمجھ آئیے کہ نہیں آئی تائیں بلیا سنیاں نو فخر ہے بول بول کے گج گج کے یاندنے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی جڑا جڑا علی دا مرید پڑھو میں مرید ہاں علی میں مرید ہاں میرا پیشوا علی میں مرید ہاں علی دا میرا علی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی میں مرید ہاں پڑھ لا بلیا میں مرید ہاں حضرت سفینہ میرے مولا علی دے مرید حضرت کی نام ہے حضرت سفینہ میرے مولا علی دے مرید نے آپ فرمانے نے میں سفر تے جان لگا تے میں حضور مولا علی دے کول گیا میں کہ سنیا سفر تے چلا میں آکھیا پیراں تو دعا لے لواں دعا دیو آپ فرمانے نے سائیاں اپنی انگوٹھی لائی تے میں عطا کیتی ہم فرمایا اوکھا بیڑا بنی تے میری انگوٹھی کاٹ کے رب کو دعا منگی پوری ہو جاسی اور میں آکھیا ایویں نہ اسی مشکل کشان دے کو گل ہائی وچ حضرت سفینہ فرماندے نے میں انگوٹھی لے لئی رکھ لئی میں ٹر وگا ایک رات ایسی آئی کہ میں نے جنگل وچ رانا پیا آپ فرماندے نے رات دا کافی عرصہ گزریا پیر تے میں کو آواز آئی کسے جانور دی آپ فرماندے نے میں توجہ کیتی تے میں ویکھیا شیر میرے تے حملہ کرن واسطے ریڈی کھڑا ہے آپ فرماندے نے جدوں میں منظر ویکھیا میں کیا سفینہ ہن زندگی دا اوکھا ویڑا آ گیا ویڑا اوکھا آ گیا فرماندے نے میں انگوٹھی کڈی سامنے کر کے فرمایا میں مرید ہاں آپ فرماندے نے دعا یاد کوئی نہ رہی دعا آئی تے دعا یاد رہی کوئی نہ میں انگوٹھی کڈ کے شیر دے سامنے کیتی ہے اینا جملہ بولیا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں آپ فرماندے نے میں شیر نو آکھیا ہے حملہ کرن تو پیڑا سوچ لوی میں علی دا ملنگا آپ فرماندے نے جدو شیر نے گل سنیے حملے دا ارادہ ترک کر کے جنگل وال ٹر گیا ہے سمجھ آئیے کہ نہیں آئی بلا رد ہوئی ہے کہ نہیں ہوئی سب بلا رد ہوئی کہ نہیں اے مولا علی دی انگوٹھی دا کمال ہے میں آنا انگوٹھی کول نام ہی ہوئے نا دل وچ محبت ہوئے اوکھا ویڑا ہوئے علی نو ساد ماری یا پڑ جا سیدھا کیونکہ ویلیا ساڈا عقیدہ نام علی دا اے جس دم لویے تے مشکل دور ہٹاوے اے مولا علی دے نا دا کمال ہے اور اے شیر میرے والد صاحب لکھے ساڑھے پیر صاحب لکھے ویسے سلطان باؤ سرکار بھی لکھے لیکن انہاں بھی لکھے او پڑھیاں بھی چاہ سو دیئے تو انجلے اے پڑھیے تو سارا مڑباڑا ٹھاٹا ہوندہ ہے سمجھ آگئی ہے کہ نہیں آئی نام اے علی دے نام دی پاور ہے اجی علی دی پاور دور ہے علی دا مقام آپ دا مرتبہ اجے دور ہے اے صرف نام دی برکت ہے نا بھائیاں ہو ایک گل اتنے نوٹ کر لو موڑ تقریر کنٹینیو کرنے ہاں جیڑے بندے دے دل وچ علی ہوئے تسی میں دسو کیا او بندہ دین تو لے سکتا ہے جیڑا سمجھدار نے انہیں جملہ سمجھنا ہے جے گل مکمل نہیں ہوئی جیڑے سمجھ گیا ان دے عقل نو دا دے
تسی میں نے دسو با جن دے دل وچ ایڈا علی وسدا ہوئے کیا او پٹڑی تو لے سکدا ہے تے مڑ جڑے لتھے نے کیا انہاں دے دل چلی ہے او بولو انہاں دے دل چلی ہے نا او منافق نے جے دل چلی ہوندا تے پٹڑی تو نہ لانا علی گڑے تو اتا رکھیا انہیں روپیے کمان واسطے بھائیا تا علی والا حکم نہیں پیا ہوندا نہیں تے علی دل چوے تے مڑ بغض بھی دل چھوڑ میں ایتھے ایک اپنا شعر لکھیا میں اگے بھی اپنے اکثر احباب نو سنادا رہنا کہ بھائیا علی دی محبت دل وچ علی وسدا ہوئے تے اے ہو ہی نہیں سکدا میں مڑ بندے دے دل وچ ساریاں دا احترام نہ ہوئے اے علی دے نام نال محبت نہیں دل میں بغض صدیق منہ پہ نعرہ حیدری اے دوجے کر دے اسی دل میں بغض صدیق منہ پہ نعرہ حیدری ہم لوگ نام علی سے شرارت نہیں کرتے اور اجداد کی امانت ہے حب حیدر ہم لوگ امانت میں خیانت نہیں کرتے آپ گل نو سمجھ رہے ہو ہم لوگ امانت میں اور ساڈے وڈکیاں دا سان گڈی وچ پا کے دسیا ساڈے وڈکیاں گڈی دے وچ پایا ہے الحمدللہ بیلی اسی تے نکے نکے آئے تے نماز پڑھی دی آئی صبح دی اجے ستے پہ ہوندے آئے تے ماں ساڈی نماز پڑھ کے علی علی کر دی پی ہوندی ہے سمجھ آ رہی ہے کہ نہیں اسی بسترے تے ستے پہ ہوندے آئے تے ماں ساڈی علی علی کر دی آئی اسی اٹھ دے علی علی سن دے آئے علی علی سن دے اٹھی دا تے علی علی سن دے سہن جائی دا سن گڑتی پا کے انہاں دسیا پتر سارے چھوٹ سکدے نا علی نہیں چھوٹ سکدا تائیں بل یاسی بھی ہر تھاں تے جائی دے تائیں اسی جتھے بھی جائیے اوتھے ہی اپنے ابے دا نام لوی دا ہے کیونکہ ابا انج دا ہوئے تے نام لینا بندا ہے کسے نہ کھاتے دا ہوئے تے مڑ تے نہیں نہ لویندا تے جی ابا علی ورگا ہوئے جے پیر علی ورگا ہوئے تے مڑ بیلیاں دسنا پوندا ہے سمجھ آ گئی کہ نہیں تائیں بیلیا جتھے جائی دے اوتھے ہی بول کے ہی دسی دے میں مرید ہاں علی دا میرا پے اور انشاءاللہ قیامت دا دن ہوئے گا میرے حضور ارشاد فرمایا علی تو جنت دیاں ٹکٹاں تقسیم کرنیاں نے امر ساڈے رنگے گناہگاراں جدوں ٹکٹاں علی کول لے کے جنت تے جانا ہے او جنہ عملان دے باہر چاہے ہونے نے انہاں آکھنا تسی کون ہو جڑے ایڈے ٹھو جنت تے جا گئے ہو اسی اوتھے بھی بائی کھڑیاں کر کے آکھاں گے میں مرید ہاں علی دا میرا پے گل مکمل کریے حضرت سفینہ فرما دینے شیر ٹر گیا مندری میرے کول ساری زندگی رہی آپ فرما دینے میں نو پیسیاں دی لوڑ پوے کوئی مشکل آ جاوے میں مولا انگی علی دی انگوٹھی دا واسطہ پاندہ آیا اللہ میرے سارے کم کر چھڑ دا آپ فرما دینے کوئی بندہ میں تو دعا لین آویا کہ میں اوکھا میرے تے وقت اوکھا کوئی دعا کرو آپ فرماندے نے میں انہوں ایک کو وظیفہ دستا آیا علی علی کر تیرے دکھ مک جان گے علی علی کر تیرے دکھ مک جان گے غماں دے طوفان تیرے نیڑے بھی نہیں آن گے علی علی کر تیرے سارے مل کے پڑھو علی علی کر تیرے دکھ مک غماں دے طوفان تیرے نیڑے بھی نہیں آن گے علی علی کر تیرے اے مقام ہے میرے مولا علی دے نام دا جیڑا بھی آپ دے نام دا صدقہ رب کوڑو منگے رب خالی نہیں موڑ دا کیونکہ میرے مولا نے ساری زندگی رب دی ایک بھی نہیں موڑی انہاں رب دی موڑی انہاں نمازاں ساریاں پڑھیاں جدوں سورج ڈوب گیا نا بڑا مشہور واقعہ تو سنیا ہے سرکار فرمایا قضا پڑھنیاں ادا قضا پڑھنیاں انہاں کیا سنیا قضا نہیں پڑھنی ادا پڑھنی ہے جے میں قضا پڑھی تے نادا بھی کوئی نہیں پڑھنی جڑے مرید نے نا اگو
یہ مڑا دن ساڈیاں علی پڑھ گیا مکھا بھائیا علی اپنیاں پڑھیاں تو اپنیاں پڑھنیاں سمجھ آئی ہے کہ نہیں آئی مول تسی میں نے دسو نا ایک بندے میں ایک کام کرنا میں انہاں نا یار جاؤ فلانا باہر میرا کام میں بھوئے اوتھے وایا وہ نہیں واندا اوتھوں لگا ہوندا تے میں جفا پا کے کہ شاہ جی میں تھوڑے نال بڑا پیار ہے میں آکھنا نہیں بھائیا جیڑا تینوں میں آکھیا وہ کردا نے جفے مڑ مڑ پانا سمجھ آ رہی ہے کہ نہیں کہ جیڑا تین میں کام آکھیا ہے وہ تو کردا نے تے جفے مڑ مڑ پانا ہے تیرا پیار نہیں تو منافق ہے جیڑے کام علی آکھے وہ نہ کریے تے علی علی کردے رہیے تے علی نفع دیندا علی نفع دیندا ہے پر اودوں جدوں علی دے ہو جائیے کدوں دیندا ہے جدوں تے سارے حیدری بنو میں آنا سارے حیدری بنو اے حیدری حسینی اے بن گئے ہوئے تا یزیدی آپ پہ نکھڑ جانے بنے ہو جانے وچ بول کے نہیں دسنا پونا بیان تسی حیدری بنو سمجھ آ گئی تے اے اودوں بنینا ہے جدوں اسی اکثر میں اسی تو انشاءاللہ پھر اگلے جمعہ تے جڑے تسی اوندے ہو انشاءاللہ پھر مولا علی دی سیرت بیان کراندے لیکن صرف فضائل سن کے بس کر چھڑنے آ جے کدی سیرت پڑھیے تے سان پتہ لگے مولا علی دا مقام کی ہے آپ دی تسی ویکھو سی روپیہ کتنا ہوئے نا تو 100 باری سوچی دا تے او پیڑا 4 گلاں کری دیاں بیٹا کٹا کما لیا کر بڑیا کی تو لگا وطنا تے منگن آ گئے او 10 گلاں سنا کے تے مڑ 10 روپیے دے دین مولا علی دا مقام ہے تو گل سنی ہو سی لیکن میں سنانا ذرا اپنی ونڈ نال مولا علی کو بندے روٹی منگی ہے ایویں آپ نے فرمایا کمبر روٹی دے ہو سکیا سونے روٹی ٹفن ہے فرمایا ٹفن بولو ٹفن سونے ٹفن تو اٹھتے فرمایا اٹھ اٹھ سونے اٹھتا اینڈ تے آپ نے فرمایا سارے ہی دے چھڑا سے یہ اینڈ تھے تے سارے ہی پھدا میں ایتھے جملہ نوٹ کرانا کہ بندہ جاندا اٹھتے اوتھوں سامان لاندا لیا کے دیندا روٹی دا پڑ جانی گل وچ کی آئی اوویں آکھے نے قطار دے میں آکھیا مولا علی دی درگاہ دا مقام ہے دوجیاں کولوں منگیے تے جھٹ بعد لبدا ہے علی کولوں منگیے تے جھٹ کدی نہیں پیا سمجھ آئیے کہ نہیں آئی دوجیاں کولوں منگیے تے جھٹ پہ جاندا ہے اندروں لیا باہروں لیا جھٹ گلاں سنا پر علی کولوں منگیے علی شانہ بھی دیندا ہے ذلیل نہیں کردا بلکہ مولا علی 100 اٹھ دی قطار اس تو دے چھڑی آئی پکل نو بندہ اے نہ آکھے با علی کول منگیا تے جھٹ کھلونا پے گیا اے میرے مولا علی دا مقام ہے تائی بیلیا فخر نڑانے اسی سارے حیدریاں اساں حیدری رہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی کہنا آجو بیلیا سارے مولا نو آواز نجف تک پہنچا دئیے سونیا الحمدللہ اسی یہ دعویٰ کرنے اسی سارے حیدریاں اساں حیدری رہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی کہنا انشاءاللہ ساڑی موت نکل دی بھی جان نکل دی بھی ہوئی سان خطرہ ہویا بندیاں سان مار چھڑنا سانے خطرہ ہویا نا بجے سان اور علی علی کیتا تے بندیاں سان مار چھڑنا ہے موڑ بھی بیلیا سہی آکھنا ہے دم دم ہر ویلے اساں علی علی کہنا کیونکہ بیلیا سیانیاں علی امام منست منم غلام علی ہزار جان گرامی فدائے نام علی آئیاں ناسی سارے حیدریاں اساں حیدری رہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی کہنا تو سمجھ آئیے کہ نہیں آئی مولا علی نے فضائل بیان کریے ڈھیر سارے آپ نے کمالات نے آپ تو نماز پڑھتے پہ ہے تسائل نے منگیا ایک واری منگیا آپ نماز پڑھ رہے ساتھ دوجی واری تریجی واری ہو سا کیا بھائی ہون مڑ مدینے والے دے بوئے تو خالی ٹر جاواں تے آپ نے نماز جی اپنی مندری لا کے سٹ چھڑی یہ مقام ہے مولا علی دا میرے مولا فرما دے میں
اے سن لا گل میرے مولا فرماندے نے میں ڈبدا پیا ہواں دریا دے وچ ڈبدا پیا ہواں تے مینوں پتہ لگے نماز دا وقت ہو گیا تے میں اوتھے بھی نماز دی نیت کراں اے نے مولا علی اے نے مولا علی حضور سرکار دی گل آوے سائیاں فرمایا اللہ دا نام مٹھاؤ انہاں کٹ دتا فرمایا میرا بھی کٹ سونیا میں تو نہیں کٹیندا سمجھ آئیے کہ نہیں آئی سونیا میں تو کٹیندا یہ آپے کٹنا ہے میں کٹ سکدا حالانکہ حکم آ پر انہاں کیا سونیا علی نو اے گل وارا نہیں بھئی تہاڈا نہ ہوے تے علی کٹے میں کٹ سکدا یہ ساڈے مولا علی نے اسی انہاں مننے آ ایک اور گل واضح کر دیواں اس علی نو اسی مننے آ جنہ تلوار کھڑی کر کے فرمایا پورا عرب ایک پاسے آ جائے نا تے میں کلا علی ایک پاسے ہواں تے میں ساریاں نو ہرا دیاں ایڈا علی ہوے تے بوئے بج جان تے مڑ گل کوئی نہیں اپڑے ہو کہ نو اپڑے ایڈا علی ہوے تے بوئے بج جان تے گل کوئی نہیں ایندا مطلب ہے گل کھوڑی ہے اسی گل او کرنے آ جڑی مولا علی دی شان دے مطابق ہوے شان گھٹان تے نہیں میں تھانوں مثال دینا مثال طور تے تاکہ تھوڑے ذہن دے وچ گل سمجھ آ جائے ایک بندہ ہے اٹھدا ہے تے کسے نال رفاقت بھائی او آندا ہے جی میں نے اندر بڑی محبت ہے اوتھے جا کے او آندا ہے کہ میں انہاں دے کردار دے بارے جاننا اندا کردار نہیں سی اودوں تھان آندا ہے میں اندے نال اودوں آندا ہے کہ اندا کردار ہے تساں آکھنا ہے محبت ہی بولو یہ گل دی سمجھ نہ آئی کسی نے کو بندہ آکھے با تیرے نال پیار ہے تو اتے منہ تے آکھے با تیرا کردار بھی صحیح نہیں تو مر تساں آکھنا ہے پیار ہی تساں آکھنا ہے میرا اے انج دا کردار نہیں جے ہوندا بھی تو پیار کردا ہوئے تے کجنا آئی تو پیار والا نہیں تو روپیاں دا ہار بنایا ہوا ہے تو منافق ہے علی نو اونج مننا ہے جویں آمینہ دے لال منایا ہے سمجھ آ گئی تو یہ اسی درس دینے ہیں اور ساڑی درگاہ دا یہی درس ہے کہ جتھے جندہ مقام ہے انہوں اوتھے کر کے منو کہ حضور سرکار نے ارشاد فرمایا ہے نا کہ ابو بکر نو مسلح تے کھڑا رہو وہ میرے تو پیچھے امام ہے تے امام منو تے جیسائیاں ہاتھ کھڑا کر کے فرمایا ہے نا جندہ میں مولا ہوں دا علی مولا ہے تے مڑ علی نو مولا منو سمجھ آگئی ایک الگ موضوع بن جاندہ ہے ٹائم ہو گیا میں کمپلیٹ کرنا گل آخر تے اگر تسی چاہندے ہو کہ مولا علی دی محبت تھا نفع دے وے تو پھر او کام کرو جڑے مولا علی نو پسند نہیں سمجھا گئی ایسے کام ضروری نہیں اسی انسان خطاواں ہو جاندیاں لیکن ذہن رکھنا چاہیے کہ اسی انہاں خطاواں تو بچنا ہے بلکہ مزید ان دے ال نہیں راغب ہونا چاہیے تو یہ چیزاں نے دعا ہے میرا اللہ سنتے میں نے حضرت علی نال محبت کرن دی اور انہاں دی سیرت تے عمل کرنے دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین